بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. امید ہے سب دوست سب بھائی سب ویورز سب سبسکرائبر خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم ریک تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو آج تاریخ ہے ایک تے اٹھواں مہینہ 2019. دوستو آج تاریخ دسی جی چلو یاد رہے اس دن جانور آیا یا گیا کافی دوست ریکویسٹ کر دے نے. باقی اللہ پاک خیر کرے دوستو خیر خیریت الحمدللہ. امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہوئے. دوستو کل ہے گاں دیتی سجاد صاحب نو گجرات دے نے بھائی ہوری تے میرا خیال ہے دبئی ہوں دے نے باہر کسے ملک نمبر باہر دے ویسے پاکستان آئے نہیں یعنی کنفرم نہیں مینوں ویسے تے کی نام ہے. امید ہے میرا خیال ہے آئے پاکستان انہیں واٹس ایپ وغیرہ باہر دے نمبر تے بنے ہیں. گجرات دے نے بھائی ہوری ڈاکخانہ ابشر دے قریب تقریباً ہے گاں جانی ہے تر پی اتوں گاں. اللہ پاک خیر خیریت تو انہوں تک پہنچے. اللہ پاک انہوں کی امانت انہوں تک خیر خیریت پہنچائے جی. بہت اللہ گاں ہے جی دوگلی کراس گاں ہیں. اللہ پاک نصیب کرے نے جی چونی پینی دے نے جی چگنی دے نے جی. اللہ پاک ادھر سال لمے کرے زندگی علی کرے. تو دوستو یہ گاں دیتی 1,80,000 دی بھائی ہوران 1,80,000 دا بھائی ہوران دا تے اج ہوران دا سودا ہویا سی جی. ٹھیک ہے جی کل ہی گاں آئی سی کل ہی سودا ہویا انہاں دا بھائی ہوران دا اج ہوران نال تے اج گاں چلی گئی بھیج دتا گیا. ماشاءاللہ اللہ پاک دی زندگی کرے دوستو. گاں سون والی ہے تے علی کو دیہاڑے کٹ دیئے. باقی گاں تہاڈے سامنے وی قیمت وی تہاڈے سامنے دوستو. ماشاءاللہ بہت جائز تے بہت مناسب قیمت دا جانور سی. اللہ نصیب کرے نے جی چگنی دے تے خوبصورت جانور جی. اللہ پاک دے سال لمے کرے جی. تے دوستو ویڈیو لائک ضرور کر دیا کرو. بہت شکریہ تہاڈا. تے جے دوست نویں ہو چینل سبسکرائب کر لو تاکہ تہاڈے تک ساڈے مزید جانوراں دی ویڈیو جڑیاں نے پہنچ گیا رہن. تے انشاءاللہ امید ہے دوستو تہانوں جانور وی پسند آندے ہون دے. تے باقی گلاں انشاءاللہ دوستو تہاڈے نال گپ شپ اگے وی ہوندی ہے پھر وی ہوندی رہے دی. تے ایک دو ہور جانور ہیں نے دوستو اج انہاں میں کیا تے ریکویسٹ کیتی تے اے ویڈیو وی بنا لو. انہوں ٹائم نہیں ہوتا آخیا تو یہ بھی بنا دیو تو وہ بھی بنا لو تو مرضی والے نے پھر. تو میں کہ چلو یوٹیوب تے لا دیا دے آئی صاحب کہہ رہے سن کہ بنا دے بیٹے. اے ذرا ضروری کہندے نے ہو جاندی کہ جانور جس ٹائم جاندا ہے اپلوڈ کریدا ہے مالکاں تائیں چلا جاندا ہے پہنچدا ہے کہ بھائی جی اے خیری میری الحمدللہ صحت مند تندرست ٹردا پھردا لوڈ کرایا جی. کو گلے شکوے نہیں رہندے جی. باقی گلا خیر ہوئے دوستو. ڈسکرپشن ہے نمبر دیتا ہوں ضلع سرگودا تھانہ جاوریاں چاک حیات پور پنجاب پاکستان. دوستو ساری لوکیشن ہے آج ہی ہوں نمبر نوٹ کر لو 0341-692-3205 0 پورا 300-896-3690. دوستو آج ہی ہوں نمبر نے میرا باہر دا نمبر بھی جس دوست نے لکھنا ہے وہ بھی لکھ لو 0-58-050-53-83. اگلی ویڈیو تک اجازت چاہواں دوستو. اللہ حافظ. دعاواں یاد رکھیو اپنا خیال رکھو جی. اللہ پاک نصیب کرے رہے سی گجرات گاں بھیج رہے ہاں پتر سجاد دا. یا اللہ جوندی رہو سو تے خدا لانی کرے سو تے جس ویلے ساڈی گزارا سیو ہے جس ویلے گاں ہٹھ لوے ڈرائیور دی آکھو خود نال بن کے تے پہلے پاس کر لو کل کوئی گلا شکوا غلاما تھوڑا ساڈا نہ رہے تے یا اللہ جوندی رہنے تے اللہ بہو نفع دے نے اللہ نصیب کرے تے بہو چنگی دے اللہ پاک خیر خیریت نال پہنچائے خیر خیریت نال اللہ پاک پچ تو پہنچائے نے تے پاس ضرور کرنی اے ساڈی ریکویسٹ اے جی. پچھ وادا میں جاڑے رولے رپے جی کوئی فائدہ نہیں جی پاس کر کے چاڑی جی ٹھیک تے یا اللہ جوندی رہے خیر اور خیریت نال اپنے جی ٹھیک ہو گئے جی ٹھیک ہو جی. اللہ دے حوالے اج صاحب اللہ دے حوالے اللہ خیر نال لے جی. اللہ تے خیر نال لے کنا نے چاچا دیکھی ماشاءاللہ.